تواڈا لنگر کھا کے ویندا پیاں جنہاں بچیاں دی شادی کیتی کرو دلہن بنن کنے پہلے 5 منٹ دے سامنے بہ کے کرو آکھ دتا کرو بیٹی تیرا رزق ایتھے ختم ہو گیا ہے تو پرائے گھر جاندی پئی ہے تارڑ دی بچی بن کے نہ جاویں مسلمان دی بچی بن کے جاویں تو ایویں کری اگر تیرا گھر والا غصہ کرے بچی برقع پا کے ایویں نہ آویں مینوں صدا لوی اپنی ساس نو ماں چا بناویں اپنی سوہرے نو ابا چا بناویں تیرا گزران چنگی ہو جاسی میری بیٹی حیاواں والے بچیاں دے ہکو گھر والا ہوندا ہے اوے میرا تجربہ 11 سال دا بیٹا کہنا نہیں مندا بیٹی کہنا من لیندی ہے میں جاندا حضور عمار سئی میں ایک ایسا نکاح بھی پڑھایا ہا لڑکا گنگا ہا او دی بیوی ڈبل ایم اے پاس ہی او دی سہیلیاں کیا چل تو کیسے گزارا کرے گی تیرا کا گھر والا گنگا ہے وہ ڈبل ایم اے پاس بچیا کیا پرے ہٹ جاؤ میں اپنے دولہے دی زبان ویکھاں یا بابے دی سفید داڑھی ویکھاں جڑے روندے بیٹھے ہو مولا تانوں رنگ لاوے انہاں حجواں دے صدقے اللہ تہاڈی والدہ دی بخشش فرماوے 6 بھائیو تساں ہر ہفتے قبر تے گئے کرو تساں ماں دی قبر تے جاسو تے ساڈا اولاداں وی ساڈی قبر تے اصل میں قربان ہو جاواں آپ نے فرمایا میں کون ہاں بچی آدھی ہے میرا چاچا بھی ہے میرا بابا بھی ہے میرا سسر بھی ہے فرمایا ایک گل پوچھدا جی کہ اے دسا جدن میں تیرا رشتہ منگانا آیا اس تو ایک رات پہلے تیری ماں تینوں کیا کیا تے تائیں کیا کیا تیری اماں تینوں کیا کیا تے تائیں کیا کیا میرے کول سونا ہوئے میں تساں جے سارے دے سینے تے لکھ دیواں بچی آدھی ابا جی میری اماں مینوں آکھیا دودھ وچ پانی ملا میں آکھیا کیویں ملاواں میری اماں آکھیا دودھ پیائے پانی دودھ وچ پا دے میں آکھیا اماں کیویں ملاواں عمر دا دور ہے میری اماں مینوں آکھیا جان دیاں عمر دا دور ہے لیکن عمر ویدہ تک نہیں کھڑا ابا جی میں آکھیا اماں عمر تا نہیں ویدہ کھڑا عمر دا خدا تا ویدہ کھڑا کیا بات ہے تواڈی عمر دا خدا تا ویدہ کھڑا ہے جی میں حاضر ہاں عمر دا خدا تا ویدہ کھڑا ہے عمر پاک دے اکھاں وچوں آنسو آ گئے اماں لالے بندے دے گل وچ طاقت ہوندی ہے وزن ہوندا ہے عمر پاک آدن میری بیٹیا اس ویلے میں تواڈے گھر دے باہر پارا دیندی ہوئے بہ گیا ہاں جی میں تائیں اپنی اماں نو آکھے اماں خیال کر خدا ویدہ کھڑے مینوں مدینے وچ بہواں مل جاویں نا مگر تیرے ورگی نہ لبھیا تینوں میں بہو بنایا ہے جی میں اماں نو آکھیا وی خدا ویدہ کھڑے میں عدالت وچ ون کے ہزاراں فیصلے کرنے ہونن میرا مونڈا ہلا کے آکھیا کر ابا جی خیال کری خدا ویدہ کھڑائی خدا جی بسم اللہ ویدہ کھڑائی مولا تانوں رنگ لاوے خدا ویدہ کھڑائی رکالو مک گئی ہے میری تقریر وہ نہ میاں سر قیمتی ہے نہ تار قیمتی ہے نہ مال قیمتی ہے اگر قیمتی ہے تو میرے محمد دا کردار قیمتی ہے کوشش کرو ہزاراں دا مجمع ہے تساں چلنا تا اویں ہی ہے اگر نبی دے وانگو سونا چل پو اے نبی دا کردار ہے بولنا تا اویں ہی ہے اگر بولنا ہے تا نبی دے وانگو شائستہ گفتگو کرو اے نبی دا کردار ہے ترازو تا تساں اویں تولنا ہے اگر انصاف نال تول لو اے نبی دا کردار ہے وہ میاں تساں دکان تے تا بہمنائی ہے اگر تجارتی میں کرو جی میں ملک شام وچ نبی تجارت کیتی ہے اے نبی دا کردار ہے اگر ہمسائے ہیوے چنگے ہمسائے بن جاؤ نبی بھی تا ابو لہب نال گزارا کر گیا چنگے ہمسائے بن جاؤ اے نبی دا کردار ہے اگر اے چیز تیرے میرے دل وچ آ جاوے عرش دا خدا وی راضی فرش دا مصطفیٰ وی راضی ہو جناب ٹھیک ہے جی اللہ تانوں رنگ لاوے ٹھیک ہے کہ تواڈی دل نہیں ہے تواڈی تمنا نہیں ہے لیکن میں چاہنا اتنا قیمتی لوگ ہیں تساں انہاں دا وی انہاں نوں وی ایویں ٹائم دیو ایویں عزت کرو
सबसे पहले वीडियोस को देखने के लिए चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करें।